کوئی نوں آئے۔ یار، اس لیبر ہی کمال کر سٹیا، میں چنگی ٹھیکیداری لئی۔ کلو ہی کوئی نہیں آیا۔ گامو، فضلی، مر گیا۔ ایہہ تاں نہیں ہوندے۔ انہاں دا پتہ کر آ، انہاں نوں آکھو بھئی انہاں کل شام نوں ٹرالی لداونی ہے۔ اج لگیا سے، کل لگیا سے تے تاں شامی ٹرالی لدیونی ہے۔ ایہہ میں پنگا بھیڑا لائے بیٹھا، ہے نا؟ چپ کر کے مزدوری کراں، 1000، 1200 دیہاڑی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ زکریا۔ تے ٹک تے کیوں آ گئی ہے؟ تے ہور کی کراں ہاں؟ خیر، تینوں کتنی ویری آکھیا ہے بھئی بندہ، بے بھرمی ہوندی بندے۔ اچھا، ہن میرے توں تنگ آ گئے؟ میں کیوں تنگ ہونا؟ ہور؟ ہن ویکھ لیا سہی بھئی کماند چھلن جاندا پیا تے مگروں ٹر پئی۔ میں تے امی نال ویکھ لیا جی۔ تیرے بھرا نال لیبر دے اپر، او کی آکھسی؟ اس توں پہلے میں وگ جاسی۔ ایویں ایتھے بیٹھا رہ۔ ہاں۔ یار، میں شامی ساجرے گیا، نکلن لگیاں ٹرک تے میں اوتھے موڑ اوتھے تینوں وکھالی دتی جس ویلے ڈھوراں نوں پٹھے کتیندی ودی آں۔ تے یا آ کے بیٹھا تے مگروں آ چا۔ میرا دل ہی نہیں لگدا تیرے بغیر، میں کی کراں؟ ہاں، تے ایہہ دل نہیں لگدا۔ اچھا، توں تنگ ہویا بیٹھا میں؟ میں تنگ نہیں ہویا تے بیٹھا۔ مڑ؟ او میں گل ایہہ پیا کرینا، کوئی نواں درول نہ پے جاوے۔ کجھ ہی نہیں ہوندا۔ تیرے بھرا ویکھ لیا نا، اس مینوں ایتھے کاپیاں نال۔ اللہ معاف کرے۔ اللہ معاف کرے، کم۔ اچھا، میں سنیا ہے توں باہر جاؤں۔ ہاں، ملویر نہیں اپنے گئے ہوئے۔ اچھا۔ ملویر میرا اگے دیہاڑیاں کریندا ہی آ۔ آ گئی سمجھ؟ تے مامے آیا اک پٹواری دا بیلی، اس پٹواری کول پیسے لے کے انہوں باہر گھل سٹیا۔ ہن میرے ملویر کول اپنی کار ہے۔ سچی؟ کوئی نہیں جاونا۔ ہنی تیری، جیڈی توں سوہنی ہے، سوہنی گڈی دے وچ اپنی جھولی نوں کھڑی سٹ رہی۔ نہیں، توں نہیں رویندا پچھے۔ کیویں؟ میں کوئی اتنا تینوں ایتھے رہن دینا؟ میں سال ڈیڑھ سال بعد تینوں سد لینا۔ یار نہیں نہ جاونا، میرا گزارا نہیں ہوندا۔ اوئے، اونج وی گزارا نہیں ہوندا۔ آ کدی کماند، کدی منجی، کدی کنک۔ ایہہ تاں ویکھے نا شکل، اس آکھیا مس لاہندیاں نال سفید ہو گئی۔ ایہہ وی توں ٹھگ باز دی نیک ہے۔ آ ساڈیاں کیہڑیاں عمراں؟ ایہہ چٹے کیوں آ گئے؟ ایہہ آئے غربت ہی، ہور کی؟ صحیح۔ توں تے خوش رہسیں تے میرا کی ہوسی؟ میں کدے خوش رہنا ہے؟ میں وی اپنی ٹولی پٹولی نوں یاد کر کے روندیاں نہیں رہنا؟ ہاں، توں تے خوش ہوسیں تے نہ میری یاد ہوسی، نہ کچھ۔ کیوں نہیں آونا؟ مینوں پتہ ہے توں مینوں چھڈن تے آیا ودا تاں واسطے۔ اوئے یار، جے چھڈ دے۔ اے ہن تینوں کاں آکھیا ہے؟ کوئی نہیں، توں چھڈ گیو تے کی ہوسی؟ او نہیں، میرا اپنا گزارا نہیں ہوندا۔ تیری یاد کری ٹریکٹر تے چڑھ کے آونا ہے۔ اس تے ڈھیل ہی نہیں لانی تے آ جانا ہے۔ پہلے بندے ہور گلاں کریندے، بعد چ ہور ہو جاندے۔ میریاں اوہ گلاں تیرے نال، میرا نہیں گزارا ہوندا۔ اوئے میں صدقے جاواں۔ توں وگ جا مینوں چھڈ۔ اے میں کیوں؟ تینوں مینوں چھڈن نال خوشی ملدی ہے، توں خوشی ہے جی۔ او تیرے پچھے ہی کردا پیاں۔ اوئے حال ہے اوئے۔ جا وگ جا۔ میں تینوں نہ روکساں۔ توں میری زندگی چ جانا چاہنا ہے نا، تے جا۔ او میں تیرے واسطے ہی جاؤں ہاں، میرے ڈھولا سوہنے اپنا مکان پا کے دیساں۔ صحیح۔ سوہنی گڈی لے کے دیساں۔ کسے نال پیار نہ کرو، حد توں زیادہ نہ کرو۔ میں کیتا حد توں زیادہ تے مینوں ملدی پئی سزا۔ اور میرے ول ویکھ، اور میرے ول آس پاس۔ اللہ تے اے نین نہیں ٹپکدے ہی نہیں نا۔ چل ٹھیک ہے، میں جاؤں۔ میری گل سن، ایہہ سارا نا میں تیرے کان کردا پیا۔ آ دن راتی بنو، راتی گڈی آونی ہے سیمنٹ والی، او لیساں۔ شامی ساجرے کھاد والی آونے آ ٹرالا، او لیساں۔ مڑ اے بھلا کیوں کردا پیا؟ پیسے جوڑ کے باہر جاساں، اودوں آساں، ایڈی وڈی شادی کرساں۔ کسے ہور نال؟ تیرے نال۔ میں کیوں کسے ہور نال کرنی؟ مینوں دسدا پیا، اگر توں کرنی ہوندی تاں ہن کر لویں ہا۔ اوہو، گل سمجھن دی کوشش کیتی کر۔ میری شادی ہو گئی، میں اتھوں مڑ او گھروں باہر کوئی نہیں نکلیونا۔ باہر تاں بہوں دور دی گل ہے۔ رو کے مینوں کمزور نہ کر۔ سکدی تیرے توں سوا، میں کی کراں؟ مینوں کمزور نہ کر رو۔ پتھر دل کدی کمزور نہیں ہوئے۔ میں پتھر ہے تے جاندا پیا چھڈ کے۔ میں تیرے واسطے ہی جاندا پیا۔ مینوں اپنا کوئی طمع نہیں۔ چل ٹھیک ہے، جا۔ کراں، ہک روزگار، ہک دوئے دا پیار، کیہڑی شے منتخب کراں؟ حالات چنگے ہوون نا، مڑ اس وی خوش رہنا، نہیں تے اس وی مار کٹائی رکھنی۔ تیری! پتہ نہیں چھوہر کیہڑے پاسے لگی۔ چابی وی کائی نہیں دس کے گئی بھئی چابی کدے رکھ چھڈی سوں۔ مڑ لڑیا تاں آکھیا بھئی بھین نوں مریندا پیا۔ بالا، کی ہویا ہے؟ آ گئی ہیں؟ کوئی نہیں لبھدی پئی۔ کدے گئی ہوئی ہیں؟ میں آج تے باہر ہی گئی ہاں۔ تینوں پتہ وی آ بھئی میں پھیری تے نکلنا ہے۔ دوپہر ہو گئے، میری بھین میرے نال دے جیہڑے نوں 500-500، 700-700 وٹ کے ودے ہونے نے۔ تے چابی دا کوئی پتہ ہی؟ نہیں، تہاڈے کول ہی آئی، میں کی کرنا چابی نوں؟ ویکھو پئی ہوسی کدائیں۔ ابے فون کیتا ہا، ابا بیمار ہے، میرا دل آ بھئی میں اودوں پتہ کر کے آواں اموں۔ بھرا وی کاوڑے ہوئے ہونا ہے بھئی بوڑھے جدوں کنا میرے ال گھلیا، بھائیں کہ پھیرا کوئی نہیں توں ماریا تے میں تیرے مگر باہر کوئی نہیں نکلدا۔ تے میں تینوں 70 واری سمجھایا طاہرہ، اے باہر اندر انجے بغیر پچھے دسے دے نہ نکل کے گئی کر۔ جے ہن میں تیرے اتے ہتھ چاواں تاں آنڈھ گوانڈھ آکھنا جوان بھین نوں ماری کھلا۔ تینوں کائی نہیں اس گل دی آمدی۔ بھائی، ویسے میں او باہر موٹر چلی ہوئی، ہتھ منہ دھوتا ہے تے اور آ گئی ہاں۔ تے گھر اساں کس واسطے پمپ لوایا ہویا؟ ویسے گرم گرم پانی نکلیا کھلا ہی، میں آکھیا دھو لواں۔ چابی دا کوئی پتہ ہی؟ مینوں کوئی نہیں پتہ۔ تے واجد باہر جاؤ گے؟ ہاں، باہر جاؤ گے۔ او چنگا ہے، توں مینوں ہک گل دس، او غریب جمنا جیہڑا ہے نا، جرم نہیں ہے، غریب ہو کے مرنا جرم ہے۔ اللہ پاک تاں دنیا تے لے آندا بندے نوں۔ بندے دا کم ہے اپنے ہتھ پیر مار کے، اپنی محنت کر کے اپنے پیراں تے کھلوونا۔ تے گل سن، پنڈ دے وچ جدوں اے باہر جاسی نا، تے اوتھے پیسہ کمائیسی تے کما کے پچھلے اسی وی سکھی ہو جاساں۔ تے بھائی، مڑ وگ جاندا، ہن ضروری ہے اس جاونا؟ او کملیا، او کملیا، ہن ایہہ عمر تاں اوہدی ہے جاون دی۔ تیرا کی دل آہندا بھئی توڑ تیکر انہاں ڈھوراں دے وچ ہی رہ جاوے تے انہاں واہیاں دے وچ دیہاڑیاں ہی کریندا وتے؟ تینوں تاں توں خوش ہونا چاہیدا۔ میں خوش ہاں۔ پتہ کی ہے؟ میں چاہنا میری بھین اپنے گھر جاوے نا تے راج کرے، راج۔ پتہ نہیں تیری بھین دی کیویں دی قسمت ہے۔ چلو، جو وی ہے۔ ایڈی ماڑی قسمت نہیں ہے۔ ہلا گل سن۔ مولی والے پراٹھے بنائے نے؟ نہیں، میں او مسالہ بنا کے رکھیا تے میں بنا دینی۔ نہیں، ہن کی بناونا ہے؟ میں ہن نکلوں ہاں۔ ہن آپے پچھے بنا کے تے کھاندی رہویں۔ ایں جو جا۔ میں چابی مڑ لبھ لاں۔ چابی لبھ کے لایا ہوراں۔ منٹ لا، منٹ، توں تے دوپہر ہو گئے چھورے۔ شکر اے، دھپ نکل آئی اے۔ ہر شے ہی ویلی ہوئی پئی اے نا۔ علی۔ ہاں مائی۔ کس ٹائم توں نکلی ہوئی ہے؟ میں گھر آ کے بہہ بہہ کے تے میں آکھیا میں آپ ہی جاواں ہن اگاں۔ تینوں پتہ ہے بالا، کم ہی گھر دے نہیں مکدے۔ ساری دیہاڑ بندہ کیڑی دی ٹنگ اے رسا گھتی رکھدا ہے، آ او کر لواں، آ او کر لواں، آ او کر لواں۔ شام ہو جاندی پر کم نہیں مکدے۔ تینوں آکھیا وی زندگی دے نال ہے۔ ناشتہ میرا پکا کے رکھ چھڈیا کر۔ توں آہندی بھئی سجا پکا کے دیساں، مینوں ہن بھکھ لگی بیٹھی آ، ادھا گھنٹہ تیرا انتظار کیتا میں۔ سن بھرا، میں آہنی آں بھئی میں اپنے بھرا نوں تازی روٹی بنا کے دیواں۔ ہن تینوں پتہ سردیاں دا موسم ہے، روٹی 1-2 منٹ ہی بنا کے رکھو تے ایں ٹھڈی ہو جاندی ہے۔ کوئی نہیں رولا، ٹھڈی میں کھا لیندا ہوناں۔ تے گل تے نہ کروں امو۔ ہاں۔ واجد نہیں میرا بیلی؟ ہاں۔ او آہندا بھئی 2 لکھ روپیہ دے، میں جانا اوتھے باہر۔ ہاں۔ تے مڑ میں تینوں دے چھڑیساں گا سال ڈیڑھ تک۔ تے کملیا، گڑاپ دے چھوڑ۔ بیلی کیوں ہوندے نے؟ بھرا ہی ہوندے نے نا۔ بیلی بھرا ہوندے نے، بھراواں دا درجہ دیویندا ہے۔ او جانے دے چا گڑاپ تے بعد جلے اوتھے لگا ویسی، آ تو دے چھڑیسی۔ اس کوئی تیرے نال فرق کرنا ہے؟ نہیں، فرق کوئی نہیں، مڑ وی بندہ ماں پیو دا ساتھ کوئی نہیں، جیہڑا صلاح مشورہ کرنا توں ہی ہے، مڑ تیرے نال صلاح مشورہ کرنا ہے۔ تینوں پتہ ہے نا مزمل، توں میرے توں چھوٹا ہے نا، پر میں تیری سوچ وچ ہی سوچ رکھی ہوئی ہے۔ جویں مینوں توں جیہڑی گل کر دیویں نا، میں کدی ایہہ نہیں سمجھیا میرا چھوٹا بھرا ہے تے میں فیصلہ کرنا ہے۔ میں نہیں، جیہڑا فیصلہ میرا بھرا کریسی، مینوں او منظور ہوسی۔ اگر تینوں اچھا لگدا ہے نا، توں دے چھوڑ تے کوئی کجھ نہیں ہوندا۔ اللہ پاک وارث ہے۔ انشاءاللہ اوتھے لگا بھائی چلو چنگا کام۔ تے میں تاں اک ہور سنیا بھئی او بہوں کماندا پیا، محنت پیا کریندا، دینہاں پلے داری کریندا ہے۔ او میری نہ، راتی پلے داری کریندا تے دینہاں آ کے کماند چھلیندا ہے۔ میری بھین، مڑ شوق جو لگی ودی جاون دی۔ او آہندا ہے بھئی تیرے نال ہے میرا پیار۔ ہاں۔ تے میں تیرے نال، میں نہ ٹردیاں پھردیاں گلیاں دے وچ نہیں ویکھ سکدا۔ میرا دل ہے کہ کوئی گڈی گڈی لواں، اوہنوں میں سکھی رکھاں۔ محنتی بہوں ہے چھوہر۔ محنتی تاں ہے مڑ۔ چلو، اللہ پاک اوہدی نا ایہہ خواہش پوری کرے تے اللہ پاک اوہنوں رنگ لاوے۔ تے آ تے روٹی چا کے دیواں۔ چلو۔ کتھے بھنے ہوئے آ؟ کماد لگے ہوئے آں۔ او لیبر لا کے آیا۔ لمبرا آکھیا بھئی کل ٹرالی کڈھنی۔ اج تینے گل کراں؟ ہاں۔ کاوڑ نہ کریں۔ کدی نا جمعے رات نوں یا جمعے نوں قبرستان جا کے نگاہ ماریں۔ جا ویندا ہی آیا۔ جاندا ہوسیں؟ ہاں۔ تے ویکھیا کر بھئی جنہاں دا ماں پیو سر بنھ کے شودے لگے ہوئے ہوندے ہن اپنی اولاد دی خاطر، دینہہ رات انہاں ہک کیتی ہوئی ہونی، جویں ہن توں لگا ہویا۔ پچھوں قبراں تے کوئی نوں واجد جاندے، بھئی جا کے کوئی دال پانی کر چھڑیے یا کوئی پھل چا سٹیے۔ توں مینوں ایہہ دس، راتی توں گیا ہویا ہیں گڈی لاون؟ ہاں، سیمنٹ دی گڈی آ۔ ہیں؟ سیمنٹ دی گڈی آ۔ تیرے اُتے جو بوری ڈھٹھی ہے، تے مینوں دس، جے اوتھے پیا رہ جاندو تو کمائیاں کی کرنیاں نیں؟ ایہہ شہادت دی موت ہوندی ہے، حلال رزق بندہ کمیندا پیا ہووے نا تے مر جاوے، ایہہ شہادت گنیندی۔ سارا دن توں کماد اچ ہونا ہے۔ راتی تاں اللہ پاک رات سکھ واسطے واجد بنائی ہے بھئی بندہ سکون نال سمے۔ توں کیوں ایہہ کار تے لگا کھڑا؟ پیسے سائے بنا دین، جیہڑے مامے آکھن بھئی ایہہ بناونا ہی نہیں، تاں بیٹھ جاونا۔ تلو، وقت تو لگ گیا۔ ہک بندہ کرے ہا نا، گھر وچوں پنج بہہ کے کھا لیندے ہاں۔ ساڈے گواڈ جیہڑے چاچے سارنگ کا ٹبر آ یا چاچے آمے کا، اوہدی اولاد ساریاں نوں اس پرنا سٹیا، انہاں نوں اگوں بال وی ڈھی پئے، مڑ وی او اکٹھے رہے۔ او مردا گیا تے پچھوں ہر کسے اپنے اپنے چلھے بنا۔ پیسے دے وچ برکت آ، کوڑ کوئی نہ، حقیقت گل ہے۔ پیسہ ہووے تے برکت ہووے۔ ایہہ دس، آ تہاڈی اپنی جات کوئی نہیں۔ او کملیا۔ لمبراں دی ہے نا۔ ہاں۔ جس ویلے اگلیاں دا دل کرے، چل اٹھی جا، میں نا اپنی جھگی بن جاسی۔ ہک تینوں گل دساں، ایہہ جیہڑے رشتے ہوندے نا، ایہہ بڑے انمول ہوندے نیں۔ ایتھے اکٹھے آئے نا، ہک دوئے دا دکھ سکھ ہوندا ہے تاں اکٹھے ہو جانے آں۔ راتی ہک دوئے ول وگ گیا، جھٹ گپ شپ لا آیا۔ تے پردیس جدوں بندہ وگ جاندا ہے نا، تے بہوں اوکھا ہوئی پردیس۔ اوئے، اساں 4-5 سال رہنا ہے جی، شادی جوگے تے مکان جوگے بنا لے نا، میں مڑ بیڑی بوڑنی، اتھے آ کے کوئی کاروبار کر لے۔ میرا ہک بھرا ہے، اوہدی گل مینوں بڑی یاد آئی ہے۔ او مینوں آہندا ہوندا ہے بھئی، پردیس دے وچ دن تاں اسی کٹ لینے آں، دن اسی کٹ لینے آں، تے جس ویلے رات ہوندی ہے نا، اس ویلے سانوں پتہ ہے بھئی رات کیویں اوکھی گزردی ہے۔ بہرحال، اگاں تیری مرضی۔ جیہڑا میرے ملویراں لے گیا نا خضر احمد، او یو کے لے کے گیا انہاں نوں۔ او مینوں دسدا پیا بھئی ایتھے کرونا اوکھا ہی، تے میرے ملویر اگوں ہس پئے۔ انہاں آکھیا، جیہڑی کار واجد کیتی ہوئی ہے نا، بھئی راتی سیمنٹ دی گڈی، دھمی ساجرے لمبراں دے چھوہر آکھیا بھئی کھاد آئی پئی۔ او چا کے لیاونی، روپیہ 1200 دیندے سی۔ او کھاد میں ریڑھے تے ڈھو کے تے ہن میں لیبر لے کے جوڑ لا کے آیا کھلوتا۔ ہن گراں لیساں، ہٹ کے مڑ لیبر دے کرنی۔ کل شام نوں ٹرالی بھرنی۔ محنت کیتیاں کا شے لبھدی ہے۔ پیسہ بہوں ضروری ہے، بہوں ضروری ہے۔ ایہہ ہر شے بیکار ہے پیسے توں سوا۔ ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر ہے۔ ٹھیک ہے۔ ہاں، اج کیویں میرے گھر دے راہ لبھ پئے نیں؟ جدوں کوئی مصیبت آ جاوے نا، ہاں، تینوں راہ وی لبھ جاندے۔ اللہ نہ کرے شالا تیرے تے مصیبت آوے۔ میرے واسطے تاں مصیبت ہی ہے۔ کملی نہ بنی کر، ایہہ سوچ نہ رکھی کر، کی ہویا؟ باجی، تیرا بھرا نہیں بنیا ہویا؟ ہاں۔ تینوں بھرا سددی آں۔ ہاں۔ توں اپنے بھرا نوں روک لا نا کہ نہ جاوے۔ کملیا، او تیرے واسطے سوچیندا ہے۔ اگلے دن مینوں ٹکریا ہی تے مینوں آہندا ہی، میں طاہرہ نوں گلیاں دے وچ ویہنا نا، یا کدائیں ایہہ جا کوئی محنت مزدوری کریندی ودی تے میرے کول برداشت نہیں ہوندا۔ تے او آہندا، میرے وس چ ہووے تاں اسمان توں تارے ہی تروڑ کے لے آواں میں طاہرہ واسطے۔ او تیرے واسطے سارا کجھ کریندا پیا، ایہو جہی سوچ نہ رکھ۔ میرے واسطے سوچدا نا، جاندا ہی نہ۔ ہیں؟ جاندا ہی نہ۔ یار۔ جیویں ٹائم نیڑے آندا جاندا ہوندا، رنگ روپ ہور ہوندا جاندا، میں ویکھدی آں روز۔ او توں اللہ تے سارا کجھ چھڈ دے، توں اللہ دی آس رکھ۔ اللہ توں محنت ہے ہی نا۔ پوری زندگی اللہ دی آس تے گزاری ہے، لیکن اللہ، میرے کول کی غلطی ہوئی ہے؟ میرے کول کوئی غلطی ہوئی ہے تے مینوں اللہ معاف کر چھڈے۔ گل سن، توں میری بھین ہے نا، تینوں میں اگے وی بھیناں دا درجہ ہی دتا ہویا۔ تے واجد میرا بھرا بنیا ہویا، اس میری گل کدی نہیں سٹی۔ پر ویکھیں نا، او تیرے واسطے رات دن اس ہک کیتی ہوئی ہے۔ تینوں کدی اس دکھ دتا ہے؟ توں اس دے ہک دفعہ تاں ویکھ۔ کم سے کم او تیرا منہ ویندا، توں اوہدی کنڈ تاں ویکھ جا ہک دفعہ۔ اوہدے تے بھروسہ کر۔ ٹھیک ہے؟ تے بقایا تیرے والی گل ہن میں کریساں، توں پریشان نہ ہو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ اوہدے پیراں دا نا سنگل نہ بن، اوہنوں اگاں ماں نور، میرے توں نہیں ہوندا، اوہنوں روک لا۔ اچھا چل ٹھیک ہے، اچھا چل چپ کر، میں اوہنوں گل کریساں جی۔ چل چپ کر، چپ، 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 ہن نہیں روونا۔ چل آ۔ میں شنی نوں آکھیا، میں کہا صادر نوں۔ نورو کجھ کریندی؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ تیری سب توں زیادہ توں یاد آونا۔ اس توں پچھے آ کچیاں کندھاں، آ کھیت، آ کھلیان، ایہہ ہر شے مینوں یاد آ۔ اوتھے غربت کوئی نہیں، لیکن اس ماحول نوں مڑ وی سنگنا ہے۔ جدوں بندہ گھروں باہر نکلدا ہے نا، ادوں باہر والی سوچ ہو جاندی ہے بھئی یار، اساں کتھے جانا ہے، ہن کی کرنا ہے اساں۔ جیہڑی گھر والی سوچ ہوندی ہے، اوتھے ہی رہ جاندی ہے۔ نہیں طاہری، توں میری سمجھ، توں میرے دل دی دھڑکن ہے یار۔ میں کیوں پردیس ملدا پیاں؟ ایہدے میرے لو ویکھ کے میرے نال گل کیتی۔ ویندی پئی آں۔ تینوں تاں ویندی رہی آں پوری زندگی، اس بعد جتنے دن ہو گئے سانوں، تیرے ول ویندی پئی آں۔ سیانے آہندے نیں بھئی، ہس کے نا الوداع کریوے نا، تے انہاں دا سفر آسان ہو جاندا۔ تیرا دل اے رو کے مینوں الوداع کرسیں، تے میں سارے راہ روندا وی جاساں تے اپڑ کے وی روندا رہساں۔ نہیں، اللہ تینوں خیر نال لے جاوے، کدی تینوں دکھ نہ آوے۔ میری غلطی ہے، بہوں پیار کیتا تینوں۔ میں کوئی نہیں کیتا؟ حد توں زیادہ کیتا، میری سوچ ہی اتنی نہیں۔ لیکن تینوں اللہ لے جاوے خیر نال تے خیر نال لے آوے۔ لیکن میرے بارے سوچ۔ ہائے۔ او وعدے، او قسماں بھلیں نہ۔ کیوں بھلنی ہے؟ اپنا آپ بھلا کوئی بھل سکدا؟ آکھیا وداع کریندیاں دلبر کوں، رکھیں سامنے نقشہ ڈھائیں دا، تے ہر دے سجن گھریں پئے وسدے، نت سفری ڈھول آ سائیں دا۔ تے کنیں جھکا جھکا آکھیں، او میرے خیر دا پنیا، کل ولیاں دی خانقاہیں دا، رکھیں کیڑ پچھاں نہیں تاں مر ویسی آ، روح پچھی ودا ہئی راہ سائیں دا۔ اوئے میں حال ہے۔ میں وی رواں؟ نہیں، نہ رو۔ میرے نصیب ہے روونا تے میں روونا ہے۔ میں توں نہ روویں اس توں مینوں اک واری آکھیا ہے کہ توں نا اپنا علاج کروا، تینوں کچھ ہے، توں اپنا علاج کر، جیہڑے تیری اتنی قسمت خراب ہے۔ توں مینوں آکھیا، واقعی میں علاج کروانا ہے اپنا۔ میرا دماغ خراب ہے۔ میں بھلا کی آہندا پیا نا، قسمت خراب ہے۔ او پتہ کیوں آکھیا، منہ چوں نکل گئی آ، سارے تھے والے دسیں گے جس طرح ڈھئی آ نا، دی ماں مر گئی آ۔ او اس وجہ توں نا میرے منہ چوں نکل گئی۔ تے قسمت ٹھیک کرن واسطے پردیس جاندا پیا۔ تیری ہی تے میرے کول کوئی نہیں جی۔ نہیں، میں بس انہاں نا وسدی ہنجو چوں اک ریاست۔ میں خوش ہاں۔ نہیں۔ خوش ہاں۔ ہس پا۔ صحیح۔ ہس پا۔ تیری نگاہ سن تے تیری کتکاڑیاں وی نہیں نکلنیاں، جے پتلی ہوندیاں ہے نا، ایں بندہ کتکاڑیاں ہی کڈھدا ہن تاں۔ اچھا ٹھیک ہے، میں جانی ہاں۔ جیہڑی پیسے بعد دی ضرورت ہووے نا، آہندے نیں اتھوں 100 روپیہ گھلیوے نا، اتھوں 24-25 ہزار روپیہ بن جاندی اے اتھوں صرف 100 نال۔ میں پیسے نوں کی کرنا؟ میری رانی، اتھے سانبھ کے رکھسیں، کسے دی محتاج ہی نہ ہوسیں۔ مینوں کوئی ضرورت نہیں۔ سوہنا ٹچ موبائل لے دیساں، گپاں مرساں ساری رات دن متاں۔ جدوں توں آ گیا نا، ادوں میں ساری چیزاں لے لیساں۔ مینوں کوئی پیسے دی ضرورت نہیں۔ اچھا، مامے ہوری بیٹھے باہر، اک ہس کے وکھا بن جانا۔ چل ٹھیک۔ نہیں۔ سچی؟ میں خوش ہاں، چل ٹھیک ہے، میں جانی۔ میرا موبائل کڑما جیا۔ میں نا اتھوں او سیب، کی ہے؟ سیب، میں اتھے جا کے سیب والا جیہڑا بوٹا تے سوہنا۔ تصویراں بولدیاں۔ جیہڑا سیب والا موبائل ہے، او تیرے آلا۔ سیب والا؟ جیہدے پچھے سیب نہیں بنیا، ادھا کھد ہویا۔ اچھا۔ او۔ چل ٹھیک۔ میری بن کے رہویں۔ میں تے جدوں دی تیرے نال ہو گئی آں نا، پیار ہویا مینوں، تیری بن کے رہی۔ پر تینوں کی پتہ میں کس حال وچ آں۔ توں اپنے دل دیاں کر لا، میری خیر ہے، اللہ تینوں خوش رکھے۔ مزمل۔ بہہ جانا توں۔ اینوں بدھی کھلا ماں نالوں الگ کیوں؟ او یار، جس ٹائم چھٹدا ہے، بھج کے تھناں چگن لگ پوندا ہے، تینوں پتہ ہے مڑ اگاں۔ تسی مینوں ایہہ گل دسو بھئی اوہدی ماں نہیں؟ ماں تاں ہے۔ ہیں؟ تے جے کلو یا ادھا پی جاندا ہے تے کیہڑا اس دا کیا گھاٹا پے جاونا؟ او یار، پیون دا رولا نہیں ہوندا، پیویندا اینوں وی۔ ارے تے دسو، کو تیرا رابطہ ہویا واجد نال؟ واجد نال رابطہ ہاں ہویا۔ میں تے جس ویلے نمبر ملینا بند، جس ویلے ملینا بند۔ او یار، او بڑی اتھے مصیبت پھسیا ہویا ہے۔ مصیبت وچ پھسیا ہویا؟ ہاں۔ کی مطلب؟ او اونوں واپس گھلن دے چکراں چ ہے نو۔ او اجے تائیں تاں اوہدا خرچہ ہی نہیں پورا ہویا ہونا۔ نہیں، خرچہ وچارے دا کتھے پورا ہویا ہے؟ کہندے ہک دو تاں پلاٹ اتھے لئے سوں۔ اکو پلاٹ لیا سوں۔ تے اوتھے یار، اتھوں دے قانون جیہڑے نا، او بڑے سخت ہن۔ تے میں اینوں روکیا بھئی جا ہی نہیں۔ او اتھے جتن تک کسے نال تسی نکاح نہ کرو، شادی نہ کرو، اتن تک اس بندے نوں اتھے رہن نہیں دیندے۔ اس آکھیا ہونا میں واپس جانا، تے میں اتھے شادی کیوں کراں؟ توں مینوں ایہہ دس، او اتنا خرچہ کر کے گیا ہے، وچارے پچھے آ کے کی کرنا ہے؟ کی مطلب تیرا؟ ٹلو، تینوں کیویں دساں؟ روکیا اس مینوں آ بھئی دسیں کسے نہ۔ پر توں وی بھرا ہے میرا، تینوں میں کی آکھ سکدا؟ مینوں گل دس یار، میں پریشان ہویا کھڑا۔ او اتھے شادی، اس نکاح کر لیا اتھے۔ کی کر لیا؟ اتھے اس نکاح کر لیا کسے گوری نال۔ تے میری بھین اوہدے انتظار تے بیٹھی ہے مزمل۔ میری بھین دی عمر تباہ ہوئی بیٹھی ہے۔ چلو، او وچارا وی اتھے روندا پیا۔ اس وی آکھیا کہ یار، میں تیرے نال دھوکا کردا پیا، لیکن میں نہ کراں نا۔ صرف تیرے نال دھوکا نہیں کیتا مزمل، اس انسانیت نال دھوکا کیتا۔ ہن میں آکھیا، ایہہ پیسے دے وچ بہوں طاقت ہے واجد، لیکن اس ثابت کر دتا کہ پیسہ تو اس کمایا ہے، لیکن اس بڑے رشتے کھوئے نے۔ ٹلو، او اس چنگا نہیں کیتا میری بھین نال۔ او وچارا مجبور ہے، ہور کر وی کی سکدا ہے؟ توں مینوں ایہہ دس، اتھے واپس آ کے میری بھین دا کی گناہ یار؟ اوندا وچاری دا کوئی نہیں گناہ، لیکن اتھے واپس آ کے میں اونوں کی آکھاں؟ کتنے رشتے آئے آ، جنہاں نوں میں جواب دیندا رہیا بھئی میری بھین اوہدے نال شادی کرنی تے واجد اونوں پسند کردا، تے ہن میں کی کراں؟ ایہہ تاں رب ہی بہتر جاندا ہے۔ بڑا بھیڑا کیتا میرے نال۔ میں تینوں معاف کر دیساں، پر سوہنے رب اونوں معاف نہیں کرنا۔ ایہہ گل میری یاد رکھیں مزمل۔ ٹلو، توں سچا ہے، پر اس وچارے دی کوئی مجبوری ہے۔ ہن تاں سک ہی جاونا، اج ہفتہ ہو گیا تہانوں کھپیاں۔ دھپ نکلنی ہے تے اینا سکنا ہے نا۔ کی کردی کھلوتی ہے؟ آ تھاپیاں والا ویکھن آئی آں۔ کوئی حال نہیں میری بھین تیرا وی، ہر ٹائم تھاپیاں۔ تے میرا بھرا، تینوں پتہ بھئی گھر چلدے ہی نا چیزاں، تینوں تھاپیاں، ہن لکڑی نہ ہوون تاں تھاپیاں بال بہنیاں نا۔ صحیح ہے۔ ہاں۔ صحیح توں پیو بنی ہوئی ہے میرا۔ مینوں تاں کوئی کم کرن کون دیندی، آپ ہی سارے کم کیتے رکھدی ہے۔ او جانے میرا بھرا، میں کرنے ہی ہوندے، ہن ایہہ رناں والے کم تاں توں نہیں کرنے نا۔ جیہڑا کم تیرا ہوندا توں او کر لینا۔ تے پریشان کیوں، کی ہے؟ پریشان کوئی نہیں، ایہہ دسو کہ ساڈے اتھے وچ سب توں زیادہ پیار کیندا؟ سب توں زیادہ؟ ہاں۔ سب توں زیادہ طاہرہ تے واجد دا۔ طاہرہ تے واجد دا؟ ہاں۔ پر او پیار ہن ختم ہو گئے۔ کی آہندا پیا مزمل، کی ہویا ہے؟ واجد the phone آیا ہا۔ ہاں۔ او واپس اونوں گھلو آن۔ تینوں پتہ ہے باہر دے قانون جیہڑے نا، او بڑے سخت ہے۔ ہاں۔ انہاں آکھیا یا اتھے کسے نال نکاح کر تے یا واپس جا۔ اس تے بڑا مسئلہ بن گیا ہے تے اس اتھے نکاح کر لیا۔ نکاح کر لیا سوں؟ کسے گوری نال۔ میں اوہدے کول پچھیا۔ ہاں۔ میں آکھیا، واجد، توں واپس کوئی نہیں آنا؟ اس آکھیا، یار، میں واپس آ کے کی کرنا ہے؟ میں واپس آ کے طاہرہ نوں کی منہ وکھانا ہے؟ یار، ایہہ تاں بہوں غلط ہویا ہے۔ طاہرہ اس نال بہوں زیادہ پیار کریندی آہی تے او طاہرہ نال کریندا آہی۔ بس۔ اسے گلوں تے ڈردی آہی، روندی آہی۔ مینوں آہندی آہی، تیرا بھرا بنیا ہویا واجد، تے اوہنوں روک لا، اوہنوں آکھ نہ جاوے۔ تے میں آہندی آں، نہیں طاہرہ، او تیرے واسطے ہی کماون جاندا پیا، سارا کجھ تیری وجہ توں ہی کریندا پیا، تے او واپس ہٹ آسی۔ طاہرہ سچی آہی یار، اوہدا دل بجھ گیا آہی۔ سچا پیار جیہڑا ہے نا، کدی کسے نصیب نہیں ہویا۔ نہ ہیر رانجھے نوں، نہ مرزا نوں، نہ صاحبہ نوں، کسے نوں سچا پیار نہیں نصیب ہویا۔ جس بیچارے سچا پیار کیتا ہے نا، اوہدی زندگی برباد ہی ہوئی۔ او روندا ہی رہیا ساری زندگی۔ مینوں تاں بہوں ارمان لگدا پیا ای، طاہرہ دا ہی تے بھائی واجد دا ہی۔ شودیاں نوں اللہ پاک پتہ نہیں کیہڑے وقت وچ پا چھوڑیا، دوویں ہک دوئے کول دور ہو گئے۔ میری بھین، او طاہرہ دا روݨ تینوں وکھیندا پیا ہے، پر اوہدے دل وچ وی وڑ کے کوئی ویکھے، اس بیچارے نال کی بیتدی پئی ہے۔ پردیس دے وچ اوہدے تے کیس ہو جاندا نا، تے ساری زندگی پھسیا رہ جاندا۔ صحیح آہندا پیا توں بھائی، ہن کی کر سکدے آں، اسی تے کجھ کر وی نہیں سکدے نا۔ چلو، اللہ وارث ہے دوواں دا۔ چلو آ۔ چلو۔ پتہ نہیں کال کیوں نہیں چیندا پیا۔ 2 دن ہو گئے میں کال کردی پئی آں۔ آہندے تے پین گھلوں آئے، آ جاوے شالا۔ گنگا، سبزی لے آویں، پکا لوی آ سبزی۔ بھائی آ گیا۔ گاما نہیں درکھان۔ اوہنوں آکھ، بالا پیا آہندا ہے بھئی کھاتے لکھ لویں تے سبزی لے کے آ، جیہڑی شے چنگی لگی او لے آ۔ بھائی، کی ہویا اینے؟ پریشان ہو؟ کجھ نہیں۔ نہیں، کجھ تے ہے۔ میں تیرے نال اک گل کروں، اپنے دل تے ہتھ رکھ۔ نہیں، دل تے ہتھ رکھاں، کی مطلب؟ جیہڑی گل دا مینوں ڈر ہا نا، اوہ کم ہو گیا۔ کی ہو گیا بھائی، مینوں دس نا۔ واجد اوتھے نکاح کر لیا، تاں او میری کال نہ چیندا۔ تے تاں تیری وی مذاق کردے پئے ہو نا؟ نہیں، مذاق نہیں، میں اپنی بھین نال حقیقت کردا پیا۔ بھیناں دے نال بھرا مذاق نہیں کردے۔ مینوں پتہ ہے کہ تیرے اُتے جیہڑا پہاڑ ڈھٹھا ہے، میں وی تیرا بھرا ہاں، میرے سینے تے وی بڑا پہاڑ ڈھٹھا ہے، پر کی کراں، مجبور ہاں۔ جنہاں دیاں بھیناں جوان بیٹھیاں ہوون نا، او مجبور ہوندے۔ اس واجد دے پچھے ہر گھر نوں میں جواب دتا، ہر گھر میرے بوہے تے آیا، لیکن میں اپنی بھین دی خوشیاں دی خاطر چپ کر کے نا تیرے فیصلے دے پچھے میں فیصلہ کیتا۔ ہن روون دی کائی لوڑ، رو نہیں۔ بھائی، میرا قصور کوئی نہیں ہے۔ مینوں پتہ ہے۔ قسمت خراب ہے۔ مینوں پتہ ہے تیرا کوئی نہیں قصور، لیکن میرا وی گناہ کوئی نہیں۔ میں وی تیریاں خوشیاں دی خاطر نا۔ ہن اک کم کر، اے میرے بدھے ہتھاں نوں ویکھ لے۔ اگے میں تیری خوشی دی خاطر قربانی دتی آ نا، حامی بھری ہم نا بھئی جتھے توں خوش ہے اوتھے میں کردا۔ ہاں۔ ہن مینوں ہور کائی واہ نوہی، برادری دے ساریاں گھراں نوں میں جواب دتا۔ تے جے ہن کسے ول میں جاواں نا بھئی میری بھین تسی لے لو، تے میرے پلے کوئی نہیں رہندا۔ اے گونگا پتریر اے۔ تے اے مائی نوں آکھنا ای اپنا بچہ آ کے لے جاوے، کتنا تے اسی ایہدا دھیان رکھساں۔ او روندا پیا۔ او گئی اے گواڈیاں لو سکے میں۔ اچھا، ہن میری گل سن۔ میرا دل ایہہ ہے بھئی جیہڑا باہر کرنا ساری عمر واسطے نا، او اک نا تلخی بن جاسی میری واسطے۔ گونگے نال میں تیری شادی کروں گا۔ بھائی۔ میرے بدھے ہتھاں نوں ویکھ لا۔ مینوں پتہ ہے کہ میری بھین نال ایہہ ظلم ہے، پر میں کی کراں، میں مجبور ہاں۔ بھائی، ہن تسی کھوہ دھکا دے چھڈو نا، میں تیار ہاں۔ جیہڑیاں چنگیاں بھیناں ہوندیاں نا یا دھیاں ہوندیاں، او بھراواں دے فیصلے تے، پیو دے فیصلے تے کدی وی انکار نہیں کریندیاں۔ چپ کر، میں کوئی بہتر حل سوچیساں۔ باجی، میرے پیار چ کی کمی ہے؟ کیوں انج کیتا ہے توں میرے نال؟ میں تینوں آہندی ہاں، توں مینوں لارے چ رکھیا ہویا۔ تے توں کدے گئے تیرے وعدے، کدے گئیاں تیریاں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تلو، کیویں بیگانیاں وانگوں لگیا جانا؟ میں تینوں پچھانیا نہیں۔ کیوں مذاق کردا پیا؟ میں صحیح گل کردا پیا۔ کون ہے توں؟ میں واجد ہاں یار۔ واجد؟ کیہڑا واجد؟ او واجد جیہڑا چند پیسے دی خاطر اپنے خاندان نوں، اپنے گھر نوں، اپنیاں زمیناں نوں چھوڑ کے پردیس گیا، او واجد؟ میں نا پچھاں ہٹ کے مینوں ہتھ نہ لا۔ میرا بہوں وڈا دشمن ہے توں۔ میں منیا میں تیرے نال زیادتی کیتی، پردیس دیاں نا مجبوریاں ہوندیاں نیں۔ تے او مجبوری توں میں نکاح کیتا، میں تیرے نال شادی کرن آیا۔ توں شادی کرن آیا؟ توں میری بہن دی خوشیاں دا قاتل ہے۔ تے جیہڑا اوہدا قاتل ہے نا، او میرا لگدا نہیں ہو سکدا۔ میں اپنا کیتا وعدہ نبھاون آیا۔ واہ۔ لیٹ ہو گیا تھوڑا جیہا۔ واہ، کیتا وعدہ۔ یا میں اوتھے اریسٹ ہو جاونا، یا مینوں انہاں ڈیپورٹ کر سٹنا، جے اگر میں اوتھے کسے نال شادی نہ کر دوں۔ میں او شادی تاں ایز اے بزنس کیتی۔ تینوں تیری شادی مبارک ہووے، تے تیرا بزنس we مبارک ہووے، تے تیرا کمایا ہویا پیسہ وی تینوں مبارک ہووے۔ نہیں تلو اے۔ میری بہن مر گئی ہوئی ہے۔ میں اوہدی شادی اپنے گونگے پتریر نال کیتی آ، تے اوہدا آپریشن ہونا، تینوں بار بار کالاں کیتیاں، لیکن توں ہک فون دا جواب نہیں دتا۔ دفع ہو جا، دوبارہ مینوں شکل نہ وکھائیں۔ جا چم پیسہ، جس پیسے دی خاطر توں میری بہن نوں جواب دتا۔ میری بہن مر گئی ہے، میں ہن وی قبر تے جاندا پیا، تے دوبارہ مینوں شکل نہ وکھاویں واجد۔ گونگا کتھے؟ گونگا وی مر گیا۔ او پھاہ لے کے مویا میری بہن دے پچھے۔ ظلمی۔ بنھ تے نہیں لیا سکدا۔ توں مینوں معافی دے چا۔ تینوں یاد ہے؟ تیری پھپھی تینوں چا کے کھڈایا، یاد ہے؟ او پھپھی موئی آ تے تینوں فون کرن لگیا۔ میں اس ویلے نواں نواں کم لبھیا۔ تے تینوں اتنی وی فرصت نہ آ بھئی توں کال وی کر سکیا۔ چاچا، اماں مر گئی۔ جیہڑے لوک باہر جاندے نا پیسے دی خاطر، او رشتے بھل جاندے۔ تینوں میں آکھیا واجد، دیکھ تے تینوں رشتے بھل جانے۔ ہن توں پیسہ رکھ۔ توں صحیح روندی ایں۔ تینوں پتہ میں وگ گیوم تے میں مڑ نہیں آنا۔ توں ایویں نہ روندی۔ توں صحیح آکھیا، وداع کریندیاں دلبر کوں رکھیں سامنے نقشہ ڈھائیندا۔ تے ہر دے سجن غریب پئے وسدے نو، نت سفری ڈھول ہسائیندا۔ او کنیں جھکا جھکا آکھیں میرے خیر دا پنیا، کل ولیاں دی کھنگائیندا۔ رکھیں کیڑ پچھاں نہیں تاں مر ویسی آ، روح بجھی ودائی راہ سائیں دا۔ تیرا تیرا روح بجھی ودی آ۔ تینوں پتہ میں اٹھ کے آونا تے تیرے نال ملاقات نہیں ہونی۔ السلام علیکم ویور، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کردے ہاں تسی ٹھیک ہوسو، اسی وی ٹھیک ہاں۔ سٹوری تسی ویکھی ہے، اگر ساڈی سٹوری چنگی لگی ہے تے ہک تاں ایہہ مہربانی کیتی کرو بھئی لائک کیتا کرو، لائک کرن نال تہاڈا کچھ وی نہیں جاندا۔ تے دوئے نمبر تے ایہہ سٹوری وکھاون دا ساڈا مقصد ایہہ آ بھئی کچھ لوگ ہوندے نیں جیہڑے پیسے دی خاطر نا پچھلے رشتے بھل جاندے نیں۔ تے برائے مہربانی کیتی کرو یار، ایہہ پیسہ پاکستان وچ وی اگر تسی کم کرو نا، تے تسی ایتھے وی کما سکدے ہو۔ لیکن تہاڈے دل وچ کی ہوندا ہے، فلانا یو کے گیا ہویا ہے، فلانا دبئی گیا ہویا ہے، فلانا سعودیہ گیا ہویا ہے، تے اسی وی جاویے۔ واللہ با خدا جیہڑا ہے نا، پردیسیاں نوں نا، پردیسیاں دے دل دکھاون کان سٹوری نہیں کیتی۔ پاکستان the resources دا سب توں وڈا جیہڑا وسائل ہے نا، او زر مبادلہ ہے۔ او زر مبادلہ کی ہے؟ جیہڑے ساڈے پردیسی بھائی ہن پاکستان توں گئے ہوئے، چاہے سعودی عربیہ، چاہے دبئی ہے، چاہے یو کے، چاہے یو ایس دے وچ، انہاں دے جیہڑے رقوم پاکستان وچ پہنچدیاں نا، او سب توں وڈا ذریعہ ہے انکم دا۔ پردیسیاں دے دل دکھاون نہیں، لیکن اک تہاڈوں ماحول اسی بنا کے وکھینے آں بھئی جیہڑے لوگ پردیس وچ جاندے ہن، صرف اک رشتہ نہیں ہوندا، انہاں دے دوست، انہاں دے رشتے دار، انہاں دے محلے دار، انہاں دے او بزرگ، کتنے لوگ ساڈے گھراں دے وچ ہن، ساڈے گھراں توں باہر ہن، اساں انہاں نوں ویہنے آں، او اپنے پیاریاں دی میت تے نہیں آ سکدے، کسے دکھ سکھ تے نہیں آ سکدے۔ ایہہ پردیسیاں دے غم ہن۔ اساں اج پچھلے غم وکھائے بھئی پچھے حالات کی بندے ہن۔ پردیسیاں نوں کتنی اک تکلیف ہوندی ہے، او رب جاندا ہے یا او ساڈے پردیسی بھرا جاندے ہن، جیہڑے اپنے وطن توں دور پچھلیاں دے سکھ واسطے۔ جی ہاں۔ ایہہ پچھلیاں دے سکھ واسطے اپنی سب توں ٹاپ the life جیہڑی انسان دی ہوندی ہے نا، او میاں صاحب جوانی ہوندی ہے۔ جوانی اپنی گزار کے بڑھیپے دی حالت وچ انہاں نوں مٹی اوتھے باہن نہیں دیندی، ایہہ پنجاب دی، پاکستان دی مٹی باہن نہیں دیندی، او واپس آ جاندے۔ اک میں چیز پڑھی آ، میں اس تے سٹوری بنائی آ، نیکسٹ ٹائم we بنیساں۔ بھئی کسے کول پچھیا پاکستان کی؟ اس آکھیا پاکستان اک قبرستان ہے۔ اس آکھیا او کیویں؟ اس آکھیا جس کول پیسہ ہوندا ہے نا، باہر چلا جاندا، یا پیسے کماون باہر چلے جاندے نے، یا لاون وگ جاندے۔ ہیں؟ یا لاون وگ یا لاون وگ جاندے۔ ادان آمدے نے جس وقت ڈاکٹراں جواب دے چھڈدا، مڑ انہاں نوں اپنی مٹی یاد آمدی، یار ایتھے میں دفن نہ اور کجھ ساڈے بھائی، حقیقت گل نے، شاپراں دے وچ پیک ہو کے آمدے نے، انہاں نوں ایہہ وی نصیب نہیں ہوندا بھئی اسی جیندے آں اپنے ملک وچ جا۔ اج دی سٹوری جیہڑی ہے نا، سب توں بیسٹ کریکٹر جیہڑا کیتا ہے نا، او میڈم طاہرہ آؤٹ کلاس کم کیتا، بہت ٹاپ the کم کیتا اور وکھایا ہے بھئی پچھلے جیہڑے رشتے ہوندے نے نا، او پردیسیاں واسطے تڑفدے کیویں۔ باقی اسی شکریہ ادا کردے ہاں اپنے بھائیاں دا، جیہڑے ساڈے بھائی پاکستان چوں گئے ہوئے ہن باہرلیاں کنٹریاں دے وچ، ساڈے نال بڑی محبت کردے ہن، ساڈے نال بڑا پیار کردے ہن، ساڈے نال بڑا تعاون کردے ہن۔ اسی ایہہ سارا دارومدار جیہڑا چلایا ہویا نا، حقیقت گل ہے تہاڈی سپورٹ تے، تہاڈے پیار نال ہے۔ تے اسے دے نال اسی ہن تہاڈے کولوں اجازت منگنے ہاں۔ پاکستان زندہ باد۔